فاطمہ دے چندا احسان کربلا تے فاطمہ دے چندا احسان کربلا تے ورنہ نہ کوئی پڑھدا قرآن کربلا تے فاطمہ دے چندا احسان کربلا تے فاطمہ دے چندا احسان کربلا تے ورنہ نہ کوئی پڑھدا قرآن کربلا تے فاطمہ دے چندا احسان کربلا تے دیگر دے ویلے وسدا شاہ چھوڑیا مدینہ دیگر دے ویلے وسدا شاہ چھوڑیا مدینہ مارے گھرانوں تالے آیا نہیں پسینہ مارے گھرانوں تالے آیا نہیں پسینہ اللہ دا کیتا پورا فرمان کربلا تے فاطمہ دے چندا احسان کربلا تے امارت دین دی دنیا تے رکھی پاک نبی بنیاد اسلام دی چار دیواری تے لگے دہری بھین بھرا دے تے دتی سین نے چادر چھت کی تے کیتے فرش رنگین سجا دے بس دین کو محکم کر چھوڑا ایک خطب اون دی ماں دے فاطمہ دے چندا احسان کربلا تے یہ جملہ جے تک دوسرا نہ پڑھ سو چھٹی کوئی نہ مل سی کہ میرے نال پڑھ سو تو حاضری قبول تھی ویسی یہ فاطمہ دے چندا احسان کربلا تے فاطمہ دے چندا احسان کربلا تے ورنہ نہ کوئی پڑھدا قرآن کربلا تے فاطمہ دے چندا احسان کربلا تے تفسیر مزمل تہادی تے بن دین دا محکم بدھ گئی رومی شامی فوجاں کو دکھلا کے صبر دی حد گئی رل نال بھرا دے نال گئی گھن ویر تو حصہ ادھ گئی جدہ شام والا بازار آئے بس بھین بھرا تو ود گئی یہ فاطمہ دے چندا احسان کربلا تے فاطمہ دے چندا احسان کربلا تے اصغر دا ہک حبیبا قاسم دی سیج ساری اصغر دا ہک حبیبا قاسم دی سیج ساری غازی دی ہتھ دا نیزہ شبیر دی سواری غازی دی ہتھ دا نیزہ شبیر دی سواری سب ہو گیا ہے چوری
بعد نہایت ہی واجب الاحترام علماء ذی وقار نعت خوانان ذی قدر اور میری انتہائی واجب التعظیم مہربانوں قدردانوں دوستوں احبابوں دعا گو ہاں اللہ جل وعلا اجلی خوبصورت محفل خاک اللہ اپنی بارگاہ مقدس قبول اور منظور فرماوے ساڈے دیرینہ کرم فرماوا مہربانہ قدردانہ سجنا میلیاں اپنے اس خوبصورت اللہ دے گھر دے اندر امام علی مقام امام حسین دے ذکر واسطے یہ خوبصورت اہتمام و انتظام کیتے میں دعا کردا اللہ پاک ساڈے سجنا دیاں کاوشاں کوششاں محنتاں اللہ اپنی بارگاہ مقدس وچ قبول فرما کے اجر عظیم عطا فرماوے ساڈے درینہ کرم فرما عاشق رسول گدائے در بطول قبلہ حاجی محمد حسین نقشبندی صاحب حکم کیتا میں وعدہ کیتا اللہ نبھاون دی توفیق عطا فرمائی چند منٹاں دی حاضری ہے لمبا چوڑا آواز نہیں گل کرنی ہے سادات دی کیونکہ محرم شریف تو واپسی دیاں دیوارن اور میرے ذمے بھی قبلہ حاجی صاحب نے واپسی کربلا لئی میں اپنے وقت دے اندر سادات دی واپسی دا ذکر خیر کرنے اللہ میں نو محبت اور عقیدت نال پڑھن دی توفیق عطا فرماوے اور تھانوں سادات دا ذکر سن کے لجپال حسین دے مشن دے مطابق اپنی زندگی گزارن دی توفیق عطا فرماوے جڑی میں آیت مقدسہ پڑھی ہے بڑی مشہور و معروف آیت پاک ہے اس آیت پاک دے اندر اللہ دے محبوب علیہ السلام مدینہ طیبہ دی سرزمین تے جلوہ فرماہن تے حضور دے صحابہ دی جماعت سرکار دی بارگاہ حاضر تھی کوئی یمنی چادر گھن کے آیا ہے کوئی درہم دینار گھن کے آیا ہے کوئی چیز گدی ود ہے کوئی چیز گدی ود ہے اپنی اپنی طاقت کے مطابق سرکار دی بارگاہ حاضر تھے یا رسول اللہ یا حبیب اللہ ایمانی مفت مل رہے اسلامی مفت مل رہے قرآنی مفت مل رہے اسنتا بتاں دی پوجا کرن والے لوگ آسے تساں سب کو بتاں دی پوجا تو ہٹا کے ایک واحد خدا دے سامنے چھکائے سب کو اللہ دا پتہ کوئی نہیں تساں دروازہ خدا دسے بھئی اللہ کیا ہے کون ہے اپنا دسے ختم نبوت عزت اسلام قرآن اساں انہاں ساریاں چیزاں دا نا بدلہ دیون واسطے تواڈے دروازے تے حاضر تھے آئے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم خاموش تھے اللہ قرآن دی آیت بھی سبحان اللہ فرمائے محبوبہ اپنے غلامہ کو آگ اسلامی مفت مل لوے قرآنی مفت مل لوے اسلام دی بھی کوئی اجرت نہیں قرآن دی بھی کوئی اجرت نہیں یہ ساریاں چیزیں مفت بھی ہاں ایک چیز الا المودت فی القربا میری کلمیاں دے نال مودت کی دی کرو تو ہم یہ جملے سمجھتا آندے پہننا سبحان اللہ بعض اوقات مسجد دے اندر سو ڈالے بھائی دی مجبوری بڑھ دی آواز کھولے تو شور پوندے آواز بند کرے تو خطیب ناراض دیں سمجھ نہیں آتی میں جاننا بھائی میں بولتا تو آپ کو سمجھ آوے سارے کم تھی دے آوے میرے آمن کا مشن پورا تھی بنجے کیونکہ میری آج دی بار بڑی مصروف ترین آج رات انشاءاللہ میں عشاء دی نماز کے بعد مہمان مدینہ حضور دے شہر وچ ونجنا ہے بس اے حاجی صاحب نال وعدہ وفا کیتا میں وعدہ کر بیٹھا تے وعدہ نبھاون واسطے حاضر تھیاں اللہ تعالی محبتاں قبول فرماوے میں کوئی یہ محفل یہ ذکر مولوی بن کے نہ آیا بیٹا بلکہ یہ میرا گھر نور پور دا جڑا علاقہ ہے خالصتاً میں اپنی عبادت دی جڑی خطابت دی ابتدا ہے نا پر شہر قبرستان دے بڑے جلسے دے وچ ذکر حسین دی محفل کیتی ہے تے اللہ میں کو عزت عطا فرمائی اس محفل تو بعد والے علاقے ضلع خوشاب دے اندر میں بے شمار پروگرامات کر چکا تعداد تو بھی زیادہ یہ محبت جناب دیا لیکن میں کچھ نمنا چاہنا سرکار خاموش ہے اللہ قرآن دی آیت بھیجی ہے محبوبہ بیا کہیں شے دی ضرورت بھی کوئی نہیں الا المودت فی القربا میرے قریبیاں دے نال مودت کرو
اتھا علماء موجود ہیں. لفظ مودت ہی اللہ یہ نہیں فرمایا کہ میں نے قریبیاں دے نال محبت کرو الا المودت فی القربا. میں نے قریبیاں نال مودت کرو. مودت بھی محبت ہے, محبت بھی محبت ہے. انہاں دی کوالٹیاں دے وچ فرق ہے, لیکن اتنا لفظ مودت کیوں استعمال تھی ہے؟ علماء نے بڑی خوبصورت مثال ارشاد فرمائی ہے. علماء فرمائیں کہ یہ جڑی مینڈک ہے نا, مینڈک ایک پانی دے نال محبت ہے. یہ پانی دے وچ رہے تو خوش رہندی ہے. پانی جو باہر نکل ونجے نا باہر جان نہیں دیندی, لیکن وقت اوکھا نہیں بھیندی. جان نہیں دیندی, اوکھا سوکھا وقت نہیں بھیندی. یہ پانی دی تلاش وچ رہندی ہے بھئی اللہ کرے کہ تائیں پانی ملے تے میں پانی دے وچ ونجاں. مینڈک کو پانی دے نال محبت ہے. علماء فرماندے کہ جڑی مچھلی ہے نا, مچھلی ایک پانی دے نال محبت ہے. یہ پانی دے وچ رہے تو بڑی خوش رہندی ہے. جدا پانی دے وچوں باہر نکلے نا, ایک منٹ ایندا نہیں گزردا, اپنی جان حوالے کرنی دی ہے. پانی تو بغیر ایندا گزارے کوئی نہیں. علماء فرماندے مچھلی کو پانی دے نال محبت ہے. اتھا بھی اللہ نے لفظ محبت کا ذکر کر کے حضور دی امت کو یہ پیغام دیتے ہیں کہ لجپال نبی دے غلاموں آل رسول دے نال محبت کرو, محبت کرو. اے جدی محبت تے ایندا پیار ہوئے, اندروں بھی حضور دی آل نال پیار ہوئے تے باہروں بھی مصطفیٰ دی آل نال پیار ہوئے. بعض اوقات بندے نا اندروں پیار کوئی نہیں کریں دے, لوگاں دے دکھاوے واسطے سبیلا لیندے, لوگاں دے دکھاون واسطے سبیلا لگدی ہیں, کالے لباس پہنن, یکم محرم تو گھن کے دا محرم تک ذکر حسین کرین, شارع علی دیوار حسین دا ذکر ختم تھی ویندا ہے. یکم محرم تو گھن کے دا محرم تک جڑا سبیل حسین لاوے تے نماز ہک ہی نہ پڑھے, سبیل حسین دا لاوے تے نماز ہک بھی نہ پڑھے, اے حسین نال ادھا پیار ہے یا پورا پیار ہے؟ ایک بندہ سبیل حسین لیندے یکم محرم نو, لوگاں نو ماشاءاللہ اچھا عمل ہے, لیکن فجر کوئی نہیں پڑھدا, ظہر کوئی نہیں پڑھدا, عصر کوئی نہیں پڑھدا, مغرب کوئی نہیں پڑھدا, عشاء کوئی نہیں پڑھدا. ٹبر دے ٹبر بے نماز ہے. اما گھارے چ بے نماز, بابا گھارے چ بے نماز, بھیڑ گھارے چ بے نماز, بھیڑا گھارے چ بے نماز. اے حسین نال پورا پیار نہیں, پورا پیار تنے سبیل حسین بھی لا, نال نال مشن حسین دے اوتے بھی عمل کر. میرے حسین نماز دی خاطر مدینہ چھوڑے, اوتے میں حسین دے مرید ہیں, اسا نماز پڑھدے ہی کوئی نہیں. حسین دی قضا کوئی نہیں تھی, حسین دے مریداں دی ادا کوئی نہیں تھی. ایک نماز پڑھو تو چار چھوڑی نہیں ہے, چار پڑھو تو پنجویں چھوڑی نہیں ہے. اللہ واسطے میرا ویر لجپال حسین کربلا دی سرزمین دے اوتے ایک کرسی دی خاطر مدینے کو نہیں چھوڑا, پیسیاں دی خاطر میرے لجپال مدینہ نہیں چھوڑا, بلکہ اسلام بچاون واسطے, قرآن بچاون واسطے, نماز کو بچاون واسطے حسین اپنا سب کچھ راہ خدا وچ قربان کیتے. جڑا تو نماز پڑھ سے تے قرآن پڑھ سے نا, حسین دی روح کربلا وچ خوش دی سی. یار جڑے مشن واسطے میں سر تن تو جدا کروائے, جڑے مشن واسطے میں 6 مہینہ دا لال دیتے, جڑے مشن واسطے میں علی اکبر دی جوانی قربان کروائیے, جڑے مشن واسطے میں غازی عباس دی مقدس وفا قربان کروائیے, اور نانے دی امتی اس مشن دے اوتے کم پہ کرینن. نانے دی امتی نماز ہی پڑھ دے پین, قرآن ہی پڑھ دے پین, نماز ہی پڑھ دے پین, قرآن ہی پڑھ دے پین. وال حسین دی روح خوش دی سیا. اللہ واسطے میرا ویر حسین سبیلہ دا محتاج نہیں, تیری سبیلہ دا محتاج حسین نہیں. حسین دے کردار نال پیار کرے سے, وال سنت مصطفیٰ تے پیارا سی. حسین دے مشن تے کم کرے سے, وال شریعت مصطفیٰ نال پیارا سی. حسین دے مشن کو ادھا چلے سے, وال اللہ دے احکام لو کر دے پچھو نہ سٹے سے. دین مصطفیٰ دا غدار نہ بڑھ سے, بلکہ دین دا تابعدار ہو سے. مصطفیٰ دے گھرانے دی بھی عزت کرے سے, مصطفیٰ دے صحابہ دی بھی عزت کرے سے. الا المودۃ فی القربى, میرے قریبیاں دے نال مودت کیتی کرو. سب تو پہلے مفسر قرآن حضرت عباس آپ دے اوتے کہیں سوال کی تو سونا, اللہ نے جو اتنا قریبیاں دی مودت منگی ہے, اتنا قریبیاں تو مراد کہنی ذات ہے. میرے قریب نبی دے غلاموں حضرت عباس فرمائیں والعلی والفاطمہ والحسن والحسین. پہلا قریبی او ہے جدا نام مولا مشکل کشائے, دوسرا قریبی او ہے جدا نام سیدہ فاطمہ الزہرا, تیجے قریبی دا نام امام حسن مجتبی,
چوتھے قریبی دا نام امام حسین سید الشہداء بس انہاں 4 قریبیاں دی گال کرنی ہے تے واپسی کربلا دے چند جملے میں جناب کو دیونے کون علی کون فاطمہ علی وہ ہے جڑا اللہ کو بھی سب تو زیادہ پیارا ہے تے مصطفیٰ کو بھی سب تو زیادہ پیارا ہے 212ویں سے دسو کوئی دلیل دیو اللہ کو کینے پیارا ہے تے مصطفیٰ کو کینے پیارا ہے مدینے دی سرزمین لجپال نبی دی بارگاہ چکور پرندے دا گوشت چکور پرندے دا گوشت سرکار دی بارگاہ چاہیے میرے کریم نبی گھر دیتے سالن بناؤ تے روٹی کھانے آئے حضرت انس آدھے گھر سالن کیے گوشت کیے حضور دے گھر والا عزت والے گھرانے سالن بنائے انس آدھے میں سالن چاہ کے گھننا یا سرکار دے ابو رکھا میں حضور دی طبیعت مبارک ہے جدہ بھی کوئی شاید کھامن لگے نہ نا پہلے میں پودینیان بعد چاپ کھانے ہیں آپ دی یہ طبیعت ہے پہلے میں پودینیان تے بعد آپ کھانے ہیں حضرت انس آدھے میں حضور دی ابو رکھا سرکار فرمائے انس میرا دل نہ دے دعا منگو میرا دل نہ دے میں دعا منگا تہارے واسطے ہی حضرت انس آدھے سرکار فرمائے دعا منگو حضرت انس آدھے میں عرض کیجئے سونا منگو دعا میں یہ دعا منگدا اللہ دے گھارے جڑا جڑا آئے نا آج ذکر حسین سن کے ونجے تے اللہ کرے 5 وقت دا نمازی بن ونجے اللہ کرے قرآن پڑھنا والا بن ونجے حضرت انس بن حضور فرمائے انس میرا دل نہ دے دعا منگو تے میں کہ منگو دعا سرکار دعا دے ہاتھ چاہیں مولا مہربانی فرما آج تک اس بندے کو بھیج نا جڑا تے کو بھی سب تو زیادہ پیارا ہے تے میں کو بھی سب تو زیادہ پیارا ہے حضرت انس آدھے میں حضور دی دعا ہے دعا منگی مولا کرم کر اللہ کرے آج تک کوئی میرے قبیلے دا بندہ ہوئے نا تاکہ میرے قبیلے دی شان یکا تو اچھی تھی ونجے بھئی میرے قبیلے دا کوئی ایسا جڑا ہے جڑا اللہ کو بھی سب تو زیادہ پیارا ہے تے مصطفیٰ کو بھی سب تو زیادہ پیارا ہے آج دعا مکیے دعا ختم تھئیے دروازے تے دستک تھئیے میں جلدی نال دروازے تے ٹر کے گیا میں دروازہ کھولے ڈٹھم دا سامنے علی آیا کھڑا تو سوسے لے سبحان اللہ کہہ جلے میں کارج بائے بنا اللہ پاک سلامت رکھے گال میں بڑی چاسا نہیں چھڑی ہے تھوڑا جتنا سجاگ دی کے سماعت کرو امام تازتی سی میرے کریم علی دے غلاموں دروازہ جو کھولا منا ڈٹھم سامنے علی آیا کڑائی علی پاک پوچھے سرکار کی دے گئے حضرت انس آدھے میں اپنے قبیلے دی محبت چاہ کے سرکار کھانا پہ کھانے حضور مصروف ہیں مولا علی پچھا لگے گئے میں دروازہ بند کیتے مدینے دے ماہی کوئی نہیں پوچھا انس کون آیا کی آدھا ہے اندر کیوں نہیں آیا میرے کریم نبی فرمائے انس میں کہ جی یا رسول اللہ جلدی آ انس آدھے وال حضور دے بول گیا قدمے بیٹھا سرکار فرمائے انس میرا دل دے وقت دعا نہ منگو اللہ تعالیٰ سلامت رکھے میرا دل دے وقت دعا نہ منگو حضرت انس آدھے میں آگے سنا منگو دعا سرکار بل دعا دے حد چین مولا مہربانی فرما اور تا کھانے ٹھڈا پیا تھین دے اس بندے کو جلدی جلدی بھیج جڑا تے کو بھی سب تو زیادہ پیارے میں کو بھی سب تو زیادہ پیارے حضرت انس آدھے بل دعا منگی میں مولا چلو پہلی دفعہ علی آئے ہن تا میرے قبیلے دا جنا آ ونجے تاکہ میرے قبیلے دی شان یکا تو اونچی تھی ونجے آدھے دعا مکیے دروازے تے دستک تھئیے بل جلدی نال دروازے تے گیاں دروازہ کھولم ڈٹھم ود علی آیا کھڑا ود علی آیا کھڑائی آدھے سرکار پوچھے سرکار کی دے گئے میں آگے سنا حضور کھانا پہ کھانے اپنے قبیلے دی محبت اچھ میں آگے سرکار کھانا پہ کھانے حضور تو مصروف ہیں میرے کریم نبی دے غلاموں علی پاک لگے گئے حضرت انس دے دروازہ بند کیتا میں مدینے دے ماہی کوئی نہیں پوچھا انس کون آدھے کی آدھے کیوں دروازہ کھڑکائیں دے اندر کیوں نہیں آما ڈینگا سرکار کوئی نہیں پوچھا حضور فرمایا انس ہو رہا میں آدھے جلدی نال دوڑ کے گیا حضور دے قدمج بیٹھا سرکار فرمایا انس میرا دل دے بل دعا نہ منگو اللہ تعالیٰ سلامت رکھے میرا دل دے بل دعا نہ منگو حضرت انس نے سنا میں کہ منگو دعا حضور ول دعا دے حد چین مولا ہن تک کھانا اکا ٹھٹھا تھی جیے مہربانی کر اس بندے کو بھیج جڑا تے کو بھی سب تو زیادہ پیارا ہے میں کو بھی سب تو زیادہ پیارا ہے میرے کریم نبی دے غلاموں سرکار دعا منگیے حضرت انس نے میں کہ حضور دی دعا ہے دعا منگیے مولا چلو 2 نمبر علی دے ہن تے میرے قبیلے دا بندہ ہوے تاکہ میرے قبیلے دی شان یکا تو اونچی تھی ونجے میں قبیلہ بنی خزرج دا ہاں تے میرے قبیلے دا مقام سارا تو اونچا تھی ونجے آدھے دعا مکیے دروازے تے دستک دئیے میں جلدی نال دوڑ کے دروازے تے گیا میں دروازہ کھولے جتھے تے ود علی آیا کھڑا آدھے ہن کچھ
کچھ آکھاں لگا بھئی کوئی گال کراں گال کو بدھاواں لیکن میرے بولن تو پہلے پچھو بدی چنگی آواز آئی ایڈی چنگی آواز آئی ہے نا یہ جملے سن کے تیرے گلے جو ٹھنڈ پوسی تے وقت سال تک یہ جملہ یاد رہی کہ اگر یہ جملہ سن کے تو پچا بھی ہو نا میں توڑ مکے پاک دے بہنا تو لوگ گن کے ویسا بھئی نور پور دی جامع مسجد جو جملہ دیتا میں کہ جملہ پچا گئے پچھو بڑی چنگی آواز آئی ہے آواز کیڑی آئی ہے میرے کریم نبی فرمائے انس اپنے قبیلے دیا محبتوں کو سیڑ دے رکھا میرے علی کو اندر آوان دے اللہ تعالیٰ سلامت رکھے یا رسول اللہ نعرہ خلافت نعرہ حیدری اپنے قبیلے دیا محبتوں کو ایک پاسے رکھ میرے علی کو اندر آوان دے علی او ہے جڑا اللہ کو بھی سب تو زیادہ پیارے مصطفیٰ کو بھی سب تو زیادہ پیارے ایمان سے سرکار نے فرمایا لحموں کا لحمی جسموں کا جسمی روحوں کا روحی دموں کا دمی علی جو منی و آنا من العلی اے علی تیرا جسم میرا جسم تیری جان میری جان تیرا خون میرا خون تیرا گوشت میرا گوشت تو میرے بچوں میں تیرے بچوں سرکار نے فرمایا من احبکا فقد احبنی من احبنی فقد احب اللہ حضور نے فرمایا من ابغضکا فقد ابغضنی من ابغضنی فقد ابغض اللہ اے علی جڑا تیرے نال محبت کرے اور میں مصطفیٰ نال محبت کری میں جڑا میرے نال محبت کرے اور خدا نال محبت کری میں اے علی جڑا تیرے نال بغض رکھے اور میرے نال بغض رکھ دے جڑا میرے نال بغض رکھے اور خدا نال بغض رکھ دے اساں علی دا ذکر این نہیں کری دے اساں علی کو ولی مننے بھنگ پی کے علی کو نہیں مننا چرس پی کے علی کو نہیں مننا بلکہ اساں دے علی ولی ہے ولیاں دا ولی ہے علی شیر خدا ہے اور جہاں بابے دا ایڈا شان ہے ان دے بچڑے دی شان دا کوئی اندازہ لا سکتے جہاں بابے دی ایڈی شان اے جڑا مقام ان دے بچڑے دی شان تے مقام دا اندازہ کوئی نہیں لا سکدا یہ ٹائم ہو گیا میں سنا وہاں لیکن میں اپنی گلاں دے آونا چاہنا کیونکہ گھڑی بھی بڑی تیزی نال سفر پئی کرینی ہے کہ میں واپسی کربلا دے چند جملے تاری زبان دی اکھاں دے وچوں ہنجواں دی اے سونا جیا غسل کراونا چاہنا کیونکہ ایسا حسینی ہے نا تے حسین دا ذکر سننا عبادت ہے حسین دے ذکر وچ اکھاں چوں ہنجو بہاونا عبادت ہے حسین دا ذکر کرنا سنت انبیاء سنت صحابہ تے حسین دا ذکر صرف اتھا نہیں پیا تھیندا پاکستان وچ نہیں پیا تھیندا اے ایسا آفاقی ذکر قیامت تے چیسی قیامت تو میدان جنت تے چیسی میدان جنت دے وچ بھی لوگ حسین حسین دا ذکر کرے سن کیونکہ اے امام کربلا تک ہی کہاں شان و وجاہت تیری دونوں عالم نے تیرا نام بڑا بات بڑی لوگ دیکھیں گے حشر میں اعزاز تیرا اے ولی ابن ولی سبت نبی جان علی جھوم کر جو ہم سنائیں گے ترانہ تیرا تیری خاطر ہمیں بخش دے گا نانا تیرا علی دا ذکر علی دے بچڑان دا ذکر او امام حسین کربلا دی سرزمین تے پہنچے لوگ محرم کو ڈیرے لگے سب کو پانی بند تھی گئے نا محرم دی بار فوج حسین دے شہباز اپنے اپنے ٹائم دے اندر قربانیاں پہنی دن مک گئی ہے نا محرم آ گئی ہے یارم دی بار فجر دی نماز تو بعد انہا لانتیاں دا آڈر آ گئی ہے سجاد آج شام تو پہلے کوفے دی سرزمین تے پہنچنا ہے اپنی مستورات کو پیغام دے جلدی کرو تیاری کرو کربلا کو چھوڑو میرے لجبال امام سجادی نے ڈر دیاں یہ پپی کو پیغام پھر کی آئے امام سجادی پپی آدھی سجاد انہا لانتیاں کو آکھو میں آخری سلام اپنے ویر دا کرنا چاہنیاں ایک سیڈ دے تھی وہ حسین دی بھین ویر دا آخری سلام کرے سی کہ ول کربلا دی سرزمین تو سفر شروع تھی ویسی میرے لجبال حسین دی پاک بھین حیا دی چادر پاکے تطہیر دی چادر پاکے سیدہ سکینہ کو نال لاکے ویر دا آخری سلام پہ کری لیے جاگ دے پہلے ایک دفعہ کو جوابا حسین احباب زی وکار میرے کریم نبی دے غلاموں سونے نبی نل پیار کرن والے ہو لجپال سیدہ طیبہ طاہرہ
عالمہ فاضلہ خاتون جنت ملکہ کونین سیدہ زینب سلام اللہ علیہا ویر دا آخری سلام پہ کریں دیئے کربلا دی سرزمین تے امام سجاد کو نال لائے سیدہ سکینہ کو نال لائے انہیں کربلا دی سرزمین تے سفر شروع کی تے ویر دی لاش تے کول ونجن واسطے میں تاریخ کربلا دے اندر پڑھے میرے آقا حسین دی 4.25 سال دی معصوم سکینہ انہیں کربلا دی سرزمین دے ہوتے بابے دے جسم دے نظر پئیے بابے دے دھڑ دے ہوتے نظر پئیے انہیں پھوپھی دے دامبا نیچوں دکھے دکھے قدم چاکے انہیں بابے دے جسم دا طواف کھڑی کریں دیئے بابے دے جسم دے آسو پاسو چکر کھڑی لین دیئے لجپال نبی دے غلاموں میرے کریم نبی دا ذکر سنن والے ہو لجپال نبی دے گھرانے دا ذکر سنن والے ہو سیدہ سکینہ انہیں بابے دے جسم دا طواف کریں دی بابے دے قدمہ دے نال لپٹ کے بابے دے قدمہ تے سر رکھ کے سم پئیے سیدہ سکینہ جدا بابے دے قدمہ دے نال لپٹیے ادوں پپھی آئیے پپھی انہیں بچڑی کو چائے بچڑی کو چا کے آدھیے سکینہ اگے دا بابے دے سینے تے سمدیاں میں بابا قرآن دیاں لوریاں نیندہ ہائی بابا قرآن سناوے یا بچڑی کو نیندر آویں دی آئی آج بابے دے قدمہ نال کیوں پہ لپٹی ہیں سیدہ سکینہ انہیں چھوٹے چھوٹے ہاتھ بن کے عرض کریں دیئے پھوپھی میں اسے واسطے جلدی قدم چاہے میں اس سے واسطے دکھے دکھے ٹریاں والے آمن تو پہلا میں بابے دے سینے تے سم گھنساں لیکن جدام بابے دے قریب پہنچیاں بابے دے جسم دا طواف کی تمی بابے دے سینے تے سمڑ دی جائی کوئی نہیں بابے دا سینہ تیران دی بارش دے نال پر تھی گئی ہے میں بابے دے سینے تے سامی نامی سکتی این واسطے میں بابے دے قدمہ نال لپٹ گئیاں میرے کریم نبی دے غلاموں سیدہ زینب اپنی بچڑی کو چائے اپنے دامن چپائے بچڑی صبر جنا دے پلے رب انہاں دے رلے بچی گھبرا نہیں بابے دا آخری سلام کر لجپال نبی دے غلاموں سیدہ زینب انہیں ویر دے جسم دے کول بیٹھیے انہیں محمدین وال کی تے نانے بھی بارگاہ عرضی پیش پئی کریں دیئے آدھیے نانا نبی اے اوہ حسین جیندے واسطے سجدے دراز کریندہ ہوئے نانا اے کون حسین جیندے واسطے خطبے چھوڑ دیتا ہوئے نانا اے اوہ حسین جیندے واسطے سجدے دراز کریندہ ہوئے نانا اے اوہ حسین جدہ رومن لگیا اممہ کو آدھا ہمیں اممہ بچڑی میرے حسین کو رومن نہ دیتا کر جدہ حسین روندے میں محمد کا دل روندے آج اوہ حسین کربلا دی سرزمین تے جلوہ کر لے کفنی کوئی نہیں دفنی کوئی نہیں سیدہ زینب اپنے ویر دے نال کوئی گال کی دیئے شاعر نے تخیل بیان کی دے شاعر کیا دے سلطان بھیرا دی لاش ہوتے تے آئی غیرت مند مستورے ڈٹھا خاک تے خونچ سیر کریندہ پانچ پاک دا پنوانورے تے گیتا سین سلام مسافر وانگو تے گھن نال یتیمی پورے آنکھیں نہ کرے شکوا کفن دفن دا تیری بھین وطن تو دورے ویر ناراض نتھی میں اگرچہ شہید کفن دفن دے محتاج نہیں ہوں دے لیکن جدہ مدینے دے ناز یاد آنے
नाने दी मोहरे नबुवती सवारी याद आंदी है जन्नती जोड़े याद आने वल दिला दे कफनी होवे या दफनी थीवे या लजपाल सैयदा ज़ैनब अपने वीर दे नाल गाली बैठी करींदी है वल इना लंदियां दा आर्डर आ गई है सज्जाद जल्दी कर आज शाम तो पहले कूफे दी सरजमीन ते पहुंचना है इमाम सज्जाद इन्हें पुप्पी दे कोल आके हाथ बन के अर्ज करींदे आदे पुप्पी जल्दी कर बाबे दा आखिरी सलाम कर इना लंदियां दे बार बार पैगाम पैगामने आज शाम तो पहले कूफे दी सरजमीन ते पहुंचना है लजपाल नबी दे गुलामों सैयदा ज़ैनब अपने वीर को आखिरी सलाम पे करी दिए असा भी बहन वाले तुसा भी बहन वाले आज साडा भिराज टुर वने भेण दा वीर टुर वने वीर वसदा होवे सरगोदे दे इलाके दे विच भेण वसदी होवे बखर दे इलाके दे विच जदा खबर आ वने वीर टुर गई जेदी पर्दादार होवे पर्दे भुल वेंदी है साडा दा हिब टुरे वीर को खावण भुल वेंदे ते जिस भेण दे नौ वीर करबला दी सरजमीन ते राय खुदा कुर्बान थी गए अल्लाह जाने उस भेण वीरां दा आखिरी सलाम किवें कीता होसी किवें वीर को जुदा थई होसी इतना भी एक दर्द जुमला देवना चाहना लजपाल सैयदा ज़ैनब दी वीर दे रुखसत वीर शबीर मैं को ते आई भेण दी शाम तियारी करे वीर दुआ परदेसियां नो यही शाम दी मंज़ल भारी ते बिया है मशहूर ज़माने ते साडे घर दी पर्दादारी दस वीर मैडा किवें शाम वना जदा गुजरा दर्दा मारी लजपाल नबी दे गुलामों तुरन लगे काफिला सैयदाना बड़े दर्द मोड़ पेश दिया करीना मेरे इमाम सज्जाद दे हत्थां दे विच हथ कड़ियां ज़माना जब सैयदुल आबिदीन सलीम दे जेड़ा इबादत गुजारां दा सरदार हुसैन दा पुत्र लजपाल नबी दे गुलामों इमाम सज्जाद दे हत्थां दे विच हथ कड़ियां पैरां दे विच डेड़ियां मेरे इमाम सज्जाद दे एक हाथ च ओ नेज़े जिहदे उत्ते बाबे दा सर सवारे एक हाथ च उठां दी महारे लजपाल नबी दे गुलामों ए जुर्रत दा पहाड़ बन के करबला दी सरजमीन ते इवें दू कदम चावेया वल जमीन ते बावेया वल कोई ना कोई मूजी तड़का दे किया सज्जाद उठी शाम तो पहले कूफे पहुंचने मेरे इमाम सज्जाद वल दू कदम चावेना वल करबला दी सरजमीन ते बावेना वल कोई ना कोई लंती तड़का दे किया सज्जाद उठी हौले हौले क्यों टुर गए मेरे लजपाल हुसैन दे गुलामों सैयदा ज़ैनब दी दीद पईए जो मेरा बचड़ा हौले हौले कदम बदल चेंदे सैयदा ज़ैनब दी बचड़ा क्यों हौले हौले कदम पिया चेंदे दिखे दिखे कदम चा के टुर मेरे इमाम सज्जाद फरमाया पुप्पी किवें दिखे कदम चा के टुरा किवें दिखे कदम चा के टुरना जदा उत्ता देदा उतों बाबे दा सर नजर आंदे जदा पिछा दीद पैना पिछू थोड़ी कैद नजर आंदी है जदा तले दीद पैना किदों अकबर भिरा दी लाश नजर आंदी है किदों असगर दी मासूमियत नजर आंदी है किदों औनो मोहम्मद दी वफा नजर आंदी है पुप्पी किवें दिखे कदम चा के टुरना मेरे लजपाल हुसैन दी पाक भेणा दी बचड़ा घबरा नहीं ये सारे दुख नाने मोहम्मद दे मजार ते मन सुनावे पुप्पी के पता नहीं जालिम सब मदीने वन्या डेसन या कोई
نا میرے امام سجاد دی پپیا دی بچڑا اس مدینے ضرور ویسوں اگر مدینے نہ منجوا تیرا بابا نانے در سلام نہ دے ویا تیرا بابا انج نہ کیا بھین جدا نانے دے مزار تے ونجے نانے کو میرا سلام دے وے تے نانے کو آکھے نانا خطبے چھوڑن دا قرض لہا چھوڑے سجدے دراز کرن دا قرض لہا چھوڑے نانا تیرا بچڑا کربلا دی سرزمین تے شہید تھی گئیے تور پیے قافلہ سیدندہ میں سفر کرنے میرے کریم نبی دے غلاموں ٹر دیاں جدا ایہو قافلہ کوفے شہر دے قریب پہنچے شام دا ٹیم تھیے انہاں لانتیاں اعلان کیتے ہن رات پہ پوندیے ہن قافلے دا گزر شہر چنتی سی شہر دے باہر روکو کل کوفے دے اندر اعلان کرے سو اپنی جشن منے سو اپنی فتح دے اعلان کرے سو خوشیاں منے سو ساری رات حسینی قافلہ کوفے دے شہر دے باہروں انہیں کھلے آسمان دے تلے رات گزاریے لجپال نبی دے غلاموں فجر دا ٹائم تھیے ایک قافلہ شہر دے وچ داخل تھی من لگے لجپال سیدہ زینب دی دید پئیے کوفے دی درو دیوار دے سیدہ زینب کوفے دے ہجوم و خلائے کنڈ سے سیدہ نو گزرا ویلا یاد آئے ایو کوفے دی سرزمین آئی باب علی کوفے کو دار الخلافہ بنایا ہے سیدہ زہرا دیاں دوئے شہزادیاں باب دے نال کوفے دی سرزمین تے آئیاں ہن کوفے دیاں عورتاں دے اندر اعلان تھیا ہے جائیں کھننا ہوئے قرآن دا سبق جائیں کھننا ہوئے حدیث دا سبق سیدہ زہرا دیاں دوئے شہزادیاں آگئیں حدیثی کھنو قرآنی کھنو لجپال نبی دے غلاموں ملکہ کونین کوفے دی سرزمین تے موجود ہے ایمیں شام دا ٹائم تھیے بابا علی دھر گئیے بابے پچھے بچڑی کوفے دی پہلی دی بھار کی میں گزریے ایمیں بابے دی بارگاہ جو ہاتھ بن کے عرض کری دیئے آدھیے بابا علی آج کوفے دی دیوار بڑی اوکھی گزریے بابا آدھے بچڑی کی میں اوکھی گزریے آدھیے بابا میں تو روز دودو ختم قرآن کرن والی زینب آمی جڑا کوفے دیاں عورتوں کو پتہ لگ گئے جو ملکہ کونین دیاں شہزادیاں آ گئی ہیں پہلی دیوار ایڈا رش تھیے میں رش دے کولو گھبرا گئیاں لجپال علی دیاں اکھاں جو ہنجوں لڑ پئیں لجپال رومن لگیں ایویں سیدہ دے متھے کو بوسا دیتا نے تے میرے کریم علی فرمایا بچڑی آج کوفے دی سرزمین تے کھڑ کے کوفے دیاں عورتاں دے راستوں گھبرا گئی کل ایو کوفے دا شہر سیا مرداں دے راستے وچوں گزرنا پوزیا اللہ نسبتہ قبول فرماوے میرے کریم نبی دے غلاموں میرے سونے علی فرمایا بچڑی آج عورتاں دے راستے وچوں گھبرا گئی کل ایو کوفے دی سرزمین ہوزیا مرداں دے راستے وچوں گزرنا پوزیا سیدہ زینب ایویں بابے دی بارگاہ چ ہاتھ بن کے عرض کرین دیے آدھیے بابا جندا حسن جی امیر ہوئے جندا حسین جی امیر ہوئے او انہاں شہراں دے وچ ٹرن دی کیڑی لوڑ پوسی لجپال علی فرمایا بیٹی ڈھیر ماڑ نہ کر تو بھائیاں دا تے من خالق دی تقدیر اے دور دے وچ تے ٹرنا ہے تیرا ایک نہ ہو سی ویرے تیرے سفر کیتے ایک بچ پوسی تے شبیر دا پتر اسیرے تے کم پیدل ٹردا ویکھ کرئی ودا روسی رب دے میرے بیر بھیرا مت مان نہ کر
اس ٹائم تیرے بھیرا کوئی نہ ہو سی، حسن بھی کوئی نہ ہو سی، حسین بھی کوئی نہ ہو سی۔ سیدہ زینب کوفے دی در و دیوار کو ڈٹھے، ہجوم و خلائق نظر آئے۔ سیدہ زینب نے ویر دے نال مخاطب تھئین، ویر تیرے وعدے حل زندگی دے ہر موڑ دے ہوتے اپنے آپ کو کلا نہ سمجھی، جتھا ویر دی ضرورت کو سیاں ویر حاضر تھی سیاں۔ آج تیری ضرورت کوفے دی در و دیوار تے رش نظر آئے، لجپال حسین دے کٹے ہوئے ساری چوں آواز آئیے، بہن گھبرا نہیں، میں کوفے دی سرزمین تے ایندا قرآن پڑھ ساں، زمانہ میرا قرآن سن سی تے در کوئی توجہ بھی نہ کرے سی، زمانہ میرے قرآن کو سن سی۔ لجپال نبی دے غلاموں میں تاریخ کربلا دے اندر پڑھے، میرے لجپال حسین کوفے دی سرزمین تے ان قرآن پڑھے۔ کوفے دے لوگاں اپنے کاروبار بند کر دیتے ہیں، ایک دوجھے کو آدیان یار کیسا کریے، دھڑ کتھیں سر کتھیں ودوی قرآن ودا پڑھ دے۔ اللہ واسطے میرا ویر تو حسین دا مرید ہے، تو بھی قرآن دے نال محبت کیتی کر، تو بھی قرآن پڑھا کر، کدائیں بستر تے سم کے سیدہ دیاں قربانیاں کو یاد کیتا کر، علی اکبر دی جوانی کو سامنے رکھا کر، علی اصغر دی معصومیت کو سامنے رکھا کر، جدا انہاں سیدہ دے ذکر سامنے رکھ سے ول کدائیں بے نماز نہ ہو سے، ول ہر ویلے تیری زبان تے قرآن دی تلاوت ہو سی۔ ایک دو روپیے قافلہ کوفے شہر دا چکر ودا لے گئے، سارے شہر دا چکر لاگے جدا لانتی دے دربار دے وچ آئے، ابن زیاد میں تخت ہوتے تخت سجا کے بیٹھے، لجپال نبی دا عزت والا گھرانہ دربار دے وچ آیا کھڑے، اے لانتی علی بن حسین امام سجاد کو ڈٹھے، اے پوچھتا بھی ہے اے کون ہے، اور نہ کھائے علی بن حسین، اس لسٹ ڈٹھے علی بن حسین معاذ اللہ قتل تھی گئے، یاد ظالموں تساں تا آکے قتل تھی گئے، یہ سامنے کون کھڑے، میرے امام سجاد میں ظالم دیاں اکھاں دے وچ اکھاں پا کے جواب دیتے، میرے امام سجاد دن لانتی اساں سارے علی آئے، کوئی علی اکبرے، کوئی علی اصغرے، کوئی علی اوسطے، اساں سارے علی آئے، میرے کریم نبی دے غلاموں امام سجاد جدا لانتی دیاں اکھاں چ اکھاں پا کے گل کی دیئے، اے لانتی یاد سجاد تو میرے دربار چ کھڑ کے میری قید چ کھڑ کے میرے نال انج دیاں گالی پیا کرینے، میرے امام سجاد فرمایا لانتیا تینوں کیا کھے جو میں تیری قید چ کھڑا، تینوں کیا کہ جو میں تیری قید چ کھڑا، میں تا محبت یار دا قیدیاں، آپ قید تھیا کھڑا، اسلام آزاد کروائی کھڑا، آپ قید نبھیندا ودا قرآن آزاد کروائی ودا، تینوں کیا کہ جو میں تیری قید دے وچاں، او آکھ نہیں تو میری قید چ جو ہاتھ کڑیاں بھی میریاں پائی کھڑے، پیرا جو بیڑیاں بھی میریاں پائی کھڑے، میرے امام سجاد فرمایا لانتیا میں علی دا پوترا، میں حسین دا پترا، میاں رکج علی دا خونے، آلیک میں تے کو دسینا تیری قیدے یا محبت یار دی قیدے، میرے امام سجاد میں ہتھانوں کھولے، ہتھاں دیاں ہاتھ کڑیاں ٹوٹ کے زمین تے ڈھائے پئیں، انہیں پیراں کو تھوڑا جتنا سدھا کیتے، پیراں دیاں بیڑیاں ٹوٹ کے زمین تے ڈھائے پئیں، میرے لجپال امام سجاد فرمائے لانتیا تے کو آدھا ہمیں مینوں قیدی سمجھ نہ جھڑکا دے، تے تیری قید کنوں آزاد، تو پتر ہے فاحشہ عورت دا، میں زہرا دی اولادا، تیری معاشر تئی ساڑے نانے تو تے ودا منگسی جگ امدادا،
میرا پیو توحید دا مرکز ہے اسلام دی میں بنیاد ایک قتل دیاں دھمکیاں کبے پونے سالہ تا خمیری اللہ مصیبتہ جو چاہے اساں تا پریشانیاں دے سامنے پہاڑ بھن کے کھڑ دے آئے کیونکہ سب باب تربیت دی صبر والی کی دیئے باب تربیت دی جرت والی کی دیئے لجپال نبی دے غلاموں لمدی دے دربارے چکافلہ کئی دیوارہ رک گئے میں تاریخ کربلا دے اندر پڑھے لمدی خط لکھے او خط لمدی یزید دے کول گئے ور یزید واپسی خط دا پیغام دیتے جتنی دیوارہ خط نہیں آیا اے عزت والا گھرانہ لمدی دے دربار دے اندر دیئے میں تاریخ کربلا اچ پڑھے 17 سفر کو ایک کافلہ لمدی دے دربار کو چھوڑ کے یزید دے دربار دا سفر پیا کری گئے 17 سفر کو ڈا محرم کو میرے حسین دی شہادت تھئیے ڈا محرم تو بعد کے 37 دیوارہ کے عزت والا گھرانہ کوفے دے شہر دے اندر رہیے جدہ لمدی دے درباری چو کافلہ ٹر رہے یزید دے درباری چو ونیاں لگے اتنا بھی ایک درد موڑ پیش کرینا اللہ کی نسبتہ قبول فرماوے ایک ایسا موڑ آئے جتھا لمدیاں دا پانی ختم تھی گئے انہاں اونچاتے خیمے نصب کیتے آپ چھان دے اتے بیٹھے سیدہ زہرا دیاں شہزادیاں کھلے آسمان تلے سواریاں دے اتے سواریں انہاں لمدیاں بنداں دی ڈیوٹی لائیے ونیو پانی گھن کے آؤ پانی دور دراز آئی انہاں دے بندے پانی بھرن وستے گئے سیدہ زینب دی چھوٹی شہزادی سیدہ سکینہ بابے دے سینے تے سمڑ والی انہیں اپنی سواری دے وچوں لتھیے سامنے میدان ایک ٹیلا نظر آئے انہیں تردی ملکہ کونین چھان دے تلے گئیے انہیں سرزمین تے رکھے بچڑی کو نظر آئیے انہوں لمدیاں دا پانی آگئیے انہاں اپنے خیمے ختم کیتے نکتران دا ارادہ کیتے انہیں دو قدم ٹرے جڑے نیزے تے میرے لجپال حسین دا سر سوار آئی ای ظالم دے ہاتھی چو چھٹے زمین دے اتے آگئیے ای ظالم کٹھن دی کوشش کرینے لیکن نہیں پیا نکل دا انہیں دڑکا دے کے امام سجاد کو آدن سجاد آپ بابے دی منت کر آپ بابے کو آکھ باہر کافلے والے انتظار پہ کرینے مستورات دنیا بڑیاں اسب بند کرنے میں تاریخ کربلا اچ پڑھے امام سجاد بابے والے نہیں گئے انہیں پچھلے قدمہ تے مڑے پھپی دے بول آئے کھڑے آدن پھپی جڑے نیزے تے بابے دا سر سوار آئی او زمین دے وچ گھڑی چگیے کٹھن دی کوشش بھی تھی دیئے لیکن نہیں پیا نکل دا سیدہ زینبی نے پچھلے قدمہ تے ڈٹھے سیدہ سکینہ نظر نہیں آئی میرے کریم حسین دی بھیڑ دیا اکھاں چو ہنجو نوئی ہیں آپ فرمانی ہیں سجاد ایمیں لگ گئے سکینہ کافلے چو نکھڑ گئی ہے لجپال نبی دے غلاموں سیدہ زینب اپنی سواری کو زمین تے بڑھائے اپنی سواری تو تلے لتھیں بڑے دردہ موڑ پیش پیا کری نہیں ایمیں پچھلے قدمہ دے اتے ٹردی پئیے سامنے ٹیلا نظر آئے ٹیلے دے قریب گئیے عجیب منظر ایک برکہ پوش بی بیے ای بچڑی کو جھولی دے وچ پائی بیٹھیے بچڑی جھولی دے وچ کربلا دے قصے بیان کریں دی بیٹھیے آدھیے اماں میرا اکبر ایجاد شہید تھی آئی اماں میں نے اصغر تے ترائے دیواراں پانی بند تھی آئی کربلا دیاں درد بھریاں گالی بیٹھی کریں دیئے سیدہ زینب دیئے میں برکہ پوش بی بی دے کول گئیاں میں
کہ بی بی تیری وڈی مہربانی ہے تے میری بچڑی دی حفاظت کیتی ہے مہربانی کیتی ہوئی لجپال نبی دے غلاموں سیدہ زینب آدیے میں برقع پوش بی بی نوا کہ بی بی مہربانی فرما ذرا اپنے رخ تو نقاب ہٹاویا میں دے دیا کوڑے جڑی بچڑی دی حفاظت پہ کری دیئے لجپال نبی دے غلاموں سیدہ زینب آدیے جدہ برقع پوش بی بی میں لڑ ہٹائے میرے پیرا جو زمین نکل گئی ہے میری ٹھہتا اممہ زہرا آئی بیٹھی آئی مدینہ تو رسول دے شہر دے وچوں اممہ زہرا آکے بچڑی نو گود چھپائی بیٹھی ہے کہ میں کو آدھی بچڑی میری سکینہ دا خیال کیتا کر اے بابے دے سینے تے سمر والی ہے یہ کننے در کوئی نہیں آن دی اے کربلا دی سرزمین تو گھن کے آج دی دیوار تک رج کے کوئی نہیں سکتی کیونکہ یہ کننے دری نہیں آن دی بابا قرآن دیا دوریاں دے گیا بچڑی کو نیدر آندی آئی تو روپیے کافلہ سیدان دا کئی تاریخ دے واقعات ان سارا کو سائڑ تے رکھے ہکو جملہ پیا سنینا اے بڑا لمبا واقعہ تاریخ کربلا دا یزید دے دربار چکی میں میرے عزت والے حسین دے گھرانے دا وقت پاس تھیے لجپال نبی دے غلاموں سیدہ طیبہ طاہرہ جدہ اے عزت والا گھرانہ ای لانتی دے دربار پہنچے اے لانتی بھی تخت سجا کے بیٹھے اندہ 8 سال دا پترے خالد بن یزید اندہ نائے اے بھی اپنے لانتی بابے دے نال بیٹھے امام سجاد کھڑے اے تخت دے اتے بیٹھے لجپال نبی دے غلاموں امام سجاد کو خالد تانا دیتے آدھے سجاد دیکھ میرے بابے دی فتح دے اعلان پتھی نے زمانہ خوشیاں کھڑا منائیں گئے زمانہ بابے دیاں تعریفاں کھڑا کریں گئے میرے امام سجاد فرمایا لان دیا تھوڑی دیر گزرن دے میں دکو دس ایسا جو تیرے بابے دی فتح یا میرے بابے دی فتح لجپال نبی دے غلاموں اللہ اپنی قدرت کاملہ دے نال وقت دیاں زنجیراں کو مروڑے اذان دا ٹائم تھیے مسجد کے اندر اذان دی آواز بلند تھیے جدا اشہد اللہ محمد رسول اللہ دے آواز گئی ہے میرے امام سجاد امام خالد دے چولے کو چھکے امام دامن کو چھکے آدن لام دیا آنے تیرے بابے دی فتح دا اعلان ہے یا میرے بابے دی فتح دا اعلان ہے تیرا بابا آدھے نمازہ ہوئے نا میرا بابا آدھے روز نماز پڑھی چھے تیرا بابا آدھے قرآن دی تلاوت تھیوے نا میرا بابا گھڑ کربلا دی سرزمین دے سر توالے دربارے جو وقت بھی قرآن وقت پڑھ گئے اے میرے بابے دی فتح دا اعلان ہے یا تھوڑے بابے دی فتح دا اعلان ہے کافی دیوارائیں کافلہ رہیے جنہ یزید لانتی کو ہر پسو لانت دے توق ملن امام سجاد کو آکھے امام سجاد ہڑتے کو اجازت دے رکا لے کے آقا صدے کو اجازت بھی علیمنا ون مدینے میرے امام سجاد میں ادھی رات دے ٹائم رکا چاہے سیدہ زینب دے کول آئین سیدہ سکینہ پھپی دی کول دے وچ ستی پئیے میرے لجپال امام حسین نہ بچڑا آدھے سکینہ نے تو کچھ دی ہمیں دس میں کو تے میڈا عابد ویر لکھینا کڈا ملسو فاطمہ سغرا کو کڈا آسی وطن مدینہ تے مک قید گئی اٹھی وطن جلو تے ہون تھی تیار سکینہ آج فکر نہ کر ساڑے نال کوئی نہیں او لانتی شمر کمینہ سیدہ سکینہ درد جملے تقریر کو وینڈپ کرنا چاہنا کیونکہ ٹائم مک گئی ہے میرے قریب نبی دے غلاموں سیدہ سکینہ انہیں ویر دی بارگاہ ہاتھ بل کے عرض کریں دیئے آدھیے ویر سجاد ای ظالم دے دربار دی کسے شے دی لوڑ کوئی نہیں لیکن ایک
پانی دا پیالہ مٹی والا مل ونیا میں کو بھی کہیں شہدی لوڑ کوئی نہیں ایک برتن دی ضرورت ہے میرے امام سجاد فرمایا سکینہ پیالے کو کے کرے سے سیدہ سکینہ دی ویرا میری خواہش دی تکمیل تھائی کہ تھیوں ویر سجاد رہائے ایہا دل وچ حسرت رہنی ہائی شالا ونیو کرب بلائے تے ایک گھن کے کاسا پانی دا تے ای گال کو یاد رکھائے میرے ویر صغیر علی اصغر دی کرو قبر اتے چھڑکائے اللہ یہ نسبتاں اپنی بارگاہ مقدس قبول فرماوے اللہ حسین کا ذکر سننا سناونا اپنی بارگاہ قبول فرماوے آخر دے اندر ایک خوبصورت پیغام اسلام ایک خوبصورت دین میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے غلاموں اسلام دے اندر اقلیتاں کا پورا تحفظ ایک اسلامی قانون ہے دور ازل میں شروع ہوئی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کا فرمان ہے ابو داؤد شریف کی حدیث سے حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر کسی بندے اقلیتی فرد ہوتے ظلم کیتا ہے جبر کیتا ہے تشدد کیتا ہے ان کا حق غصب کیتا ہے یا ان کی طاقت کے مطابق اس کو زیادہ کو سزا دیتی گئی ہے یا ان کی کوئی چیز بغیر اجازت دے چاہی گئی ہے سرکار نے فرمایا دہاڑے قیامت علی میں اس بندے دے طرفوں اپنی امتی دے نال ناراض کے ساتھ اپنے امتی دے نال جھگڑا کرے سا اسلام ایک خوبصورت دین ہے دین ملک مسلمانہ دے اتنا جتنے لوگ بھی رہتے ہیں غیر مسلم ہیں عیسائی برادری ہیں مجوسی ہیں نصرانی ہیں کافر ہیں وہ اپنے مذہب دے ہوتے ہیں اساں حضور دے غلام ہیں ساڑی یہ ذمہ داری ہے ساڑے ملک پاکستان دے ذمہ داری ہے انہاں دی جان دی حفاظت انہاں دی مال دی حفاظت انہاں دی عزت دی حفاظت یہ اسلامی قانون ہے ساڑا اسلامی ملک ہے یہ حضور دی امت دی ذمہ داری ہے کہ انہاں دی ہر چیز کا خیال کیتا ونجے انہاں دا پورا تحفظ کیتا ونجے انہاں دی پوری جان دی مال دی عزت دی ہر چیز دی حفاظت کرنا یہ مسلمانہ دی ذمہ داری ہے مسلمانہ دا ملک ہے پاکستان دے بزرگ نوجوان دے پاکستان دی حکومت دی ذمہ داری ہے اللہ سب کو عمل دی توفیق عطا فرماوے اللہ حضور دے ہر غلام دی خیر فرماوے جنہاں قرآن مقدس دی بے حرمتی کی ہے اللہ انہوں کو نصف و نابود کرے اللہ انہوں کو تباہ و برباد کرے انہوں دا نام تے نشان مٹ ونجے کیونکہ انہوں دا نام تے نشان مٹ ونجنا ہے قرآن ہمیشہ راسی اسلام ہمیشہ راسی قل جاء الحق وزاق الباطل ان الباطل کان زہوقا بے شک حق آسی باطل چلا بیسی باطل دی طاقت نہیں ہو کجے کہ باطل دا ہے ہی بنجان والا باطل صدا نہیں رہنا صدا حکومت اسلام دیئے صدا حکومت قرآن دیئے یا اسلام دے نال یاری لئیے جائے قرآن دے نال یاری لئیے ان دا اتھا بھی بیڑا پارے ان دا اتھا بھی بیڑا پارے لیکن اسلام دے قرآن آگئے گے توالے قانون دے اندر شریعت دے اندر انہاں دی جان دی حفاظت انہاں دی مال دی حفاظت کہ پاکستان دی گورنمنٹ دی ذمہ داری ہے جڑی ذمہ داری کو نبھائیں دے پہ کہ اللہ صاحب کو نبھاون دی توفیق عطا فرماوے وآخر دعوانا